مطالبہ نہیں کریدا نجائز۔ میں اپنی کتاب دے وچ لکھے نے کچھ حوالے، تفسیر سورہ رحمان اور جدید سائنس جڑی میری کتاب ہے، ایک بی بی گجرانوالے دی انہیں فیملی کورٹ دے وچ طلاق دا خلا دا دعویٰ دائر کیتا ہے۔ سبب کی ہے؟ میرا خامند مینوں آؤٹنگ نہیں کراندا، میرا خامند مینوں پارکاں دے وچ نہیں لے کے جاندا، میں نہیں رہنا دے نال، مینوں طلاق چاہیے دی ہے۔ بے سبب طلاق دا مطالبہ کرنے والی عورت جنت دی خوشبو بھی حرام جے۔ یہ میں نہیں کہہ رہا، میرے مصطفیٰ نے فرمایا ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر خامندہ ایک حق، خامندی اجازت دے بغیر عورت نہ نفلی روزہ رکھ سکتی ہے، نہ نفلی نماز پڑھ سکتی ہے۔ اندازہ کرو تسی، خامندی اجازت تو بغیر تے نفلی عبادت بھی قبول نہیں، بجائے اس تے کہ زندگی دے ہر معاملے دے وچی اب بیبیاں کئی انیاں موزور ہندیاں نے، ساری عمر ہی خامند دے اپوزٹ چلنا ہے، خامند دے مخالف چلنا ہے۔ حضور نے کی فرمایا سی؟ فرمایا جڑی بد زبان عورت ہے انہوں طلاق دے دیو۔ ایک اور حدیث دے لفظ نے جیڑا بندہ بد زبان بی بی نو طلاق نہیں دیندا او دی دعا اللہ قبول ہی نہیں جے کر دے۔ اللہ سانو اپنے کران دی اصلاح دی توفیق نصیب فرما دے۔ خامند دا حق او دی عزت دی حفاظت کیتی جائے، خامند دا